پشاور اندر نہ ایک واقعہ پیش آیا. بڈھی اما پردے دار، اصل پردہ ہویا ٹوپی والا برقع پٹھان لوگ اج بھی پہن. میری ماواں بھੈਣਾਂ بیٹیاں ناراض نہ ہون، اصل پر برقع تے ہے ہی ہوئے نا. اے ہن تا فیشنی کم زیادہ ہے الا ماشاءاللہ. بوڑھا بابا کرکٹ چینل دا پہنچے. بابا جی تہاڈا پتہ لگیا 7 دن تو تہاڈے گھر روٹی نہیں پکی تے کول بی بی اینا روئی پردے وچ اینا روئی. کراندے نہیں اما تو رونی ہے کوئی گل بھی دس. اما کہندی پترا ساڈی غربت عالم میں میری ایک بیٹی بھوک تو تڑپدیاں فوت ہو گئی ہے. تیرے معاشرے اندر، تیری برادری اندر، تیری جماعت اندر، تیرے محلے اندر جے کوئی بھوکا مر گیا دس رب دے سامنے عدالت لگے گی تے تو جواب کی دیں گا؟ تیرا کو غریب بھائی، کوئی غریب رشتہ دار جڑا عید والے دن بھی نویں کپڑے نہیں پا سکتا، میرے تیرے گرمیاں تے سردیاں دے جوڑے الگ الگ نے. دس اللہ دے دربار وچ اونے شکایت کر دیتی حاجیہ نمازیہ وہابیہ تیرا کی بنے گا؟ تے رب نے اور غریب بندیاں دا مقام بڑا بنایا جے. اینا غریب نو قرآن نے مسکین کیا ہے، بولو کی کیا ہے؟ مسکین. تے مسکین کنوں کہندے نے؟ قرآن 2 لفظ بڑے زیادہ قرآن نے بیان کیتے نے، ایک یتیم تے ایک بول دے نہیں جے مسکین. قرآن پاک دے اندر 23 دفعہ رب نے یتیم دا ذکر کیتا ہے تے مسکین دا رب نے 24 دفعہ ذکر کیتا ہے. 24 دفعہ رب نے مسکین دا ذکر کیتا ہے. حبیب بابا دیو دور دراز تو آئے اللہ دے مہمانوں گل سنیا اے گل سمجھ آئی نا تے میرا سارا عنوان سمجھ آنا ہے. مسکین کہندے کنوں نے؟ مسکین کہندے کنوں نے؟ مسکین ایسے بندے نو کہندے نے اور جڑا حلال کماندا ہے، تندرست ہے، صحت مند ہے، جوان ہے. اج والے بھی ہٹا کھٹا تندرست صحت مند جوان تے حلال کما کے اپنی ضرورتاں پوریاں نہیں کر سکتا. حلال کما کے کرائیں تو جان چھڑا کے اپنا مکان نہیں لے سکتا. حلال کما کے عید والے دن بھی بچیاں نو نویں کپڑے نہیں پہنا سکتا. حلال کما کے میاں اپنے بچیاں نو ایک دن بھی وہ بریانی نہیں کھوا سکتا، ایک دن بھی وہ گوشت نہیں کھوا سکتا. حلال کماندا ہے، اللہ دیاں بغاوتاں نہیں کرتا، 2 نمبریاں نہیں کرتا، ملاوٹاں نہیں کرتا، دھوکھا نہیں کرتا، ظلم نہیں کرتا. اللہ تو ڈرتے آیا اے تندرست نوجوان حلال کماندا ہے، حلال وچ ماں پیاں دا علاج نہیں کروا سکتا، حلال دیاں کمائیاں اپنے بچیاں دی تعلیم دا سلسلہ نہیں چلا سکتا، حلال دیاں کمائیاں دے اندر اپنے بچیاں دا 3 ٹائم دا کھانا بھی اچھے انداز وچ نہیں چلا سکتا. ایسے بزرگ نو، ایسے غریب نو، ایسے نوجوان نو مسکین کیا جاندا ہے. اج دے معاشرے چ میں کھلے الفاظ وچ کہوں انج کہاں جڑا کرایا تے رہ کے کوئی 10,000 کرایا دیندا ہے بل سمیت، اگر وہ 30-40,000 بھی کماندا ہے تے مینوں ایک دن ہفتے وچ گوشت پکا کے وکھاوے.
او اپنے بچیاں نو یا اپنے لباس تے اپنی مرضی نال اپنے تن تے لباس نہیں جے خرید سکدا. تو تے مالدار ہے نا, کسے غریب جندی 30-40 ہزار جندی تنخواہ ہے, اونے کول کیلکولیٹر لے کے بہ کے حساب کر, جندہ مہینہ 20 دن بعد 30-40 مک جاندا ہے تے پھر وہ اندر بہ کے یا روندا ہے یا لوگاں کولوں قرضہ لے کے اپنے گھر دا نظام چلاوندا. میں بڑے بڑے ایسے نوجوانوں نو جاننا, عجیب گل ہے, میں کئی ایسے نوجوان عالماں نو جاننا جنہاں دے وظیفے تھوڑے تھوڑے نے اور انہاں دے گھراں دے نظام بڑی اوکھے چلدے نے. ایسے بندے نو قرآن کہندا ہے مسکین مسکین, اے غریب غریب. قرآن نے مسکین دا لفظ بولے ہے, اور مسکین ہونا کوئی عیب نہیں, رب والو ازمائش اے دنیا اندر تنگی دے وے. کوئی مسکین غریب بیٹھا ہے, نمازی ہے, حلال کماندا ہے, ذکر فکر والا ہے, اللہ تو ڈرن والا ہے, اونے نال میری گل اے دنیا اندر تنگی دے وے. تے خاص پیاریاں یاراں اے کافر مشرک ظالم پاسک تے کر دینی ایش بہارا. رب اتنا دے تے بس بس کرن زبانوں کئیاں نو رب کچھ نہیں دیندائی تے ایویں جان جہانو. مسکینی عیب نہیں دے بلکہ جگہ دے پیر دعا کرے کرتے سن, اللہم احینی مسکینا وامتنی مسکینا وحشرنی فی زمرۃ المساکین. اللہ میں تیرا پیغمبری دعا کرنا, اللہ میں نو مسکینہ وچ رکھی, اللہ میں نو دنیا تو لے جائیں تے مسکینی حالت دے اندر کل قیامت نو میرا انجام بھی کری تے غریباں دے اندر میرا ماڑے انجام کر دئی. اور اللہ دی قسم ہے میرے پیغمبر نے زندگی بھی غریبی والی گزاری ہے, میرے پیغمبر دی اولاد نے بھی ویلے غربتاں دے اندر ہی گزارے نے, فاقیاں دے اندر ہی گزارے نے. اور میرے نبی نے اپنے یاران بھی پیغام دیتا ہے. حضرت ابو ذر فرماندے نے جگاں دے پیر تے رب دے حبیب نے مینوں 7 چیزاں دی وصیت کیتی ہے. آمنہ دے لال نے مینوں 7 چیزاں دا حکم دیتا ہے. انہاں 7 چیزاں جو آمنہ دے لال نے جڑا مینوں پہلا حکم دیتا ہے او یہ درویش دا عنوان دے حج دا. حضرت ابو ذر فرماندے نے جڑا پہلا حکم آمنہ دے لال نے مینوں دیتا ہے او کی ہے؟ آقا فرماندے نے بے حب المساکین. اے ابو ذر پیارے آ مسکیناں نال پیار کریا دے, اے غریباں نال پیار کریا دے, ماڑیاں نال محبتاں کریا دے. حبیبا بادیو اج میرا تہاڈا رویہ کی ہے؟ ساڈیاں تے غریباں نال یاریاں ہی نہیں نے, غریباں نال ایڈ کر کے سلام لینے آ, انگلاں رلدیاں نے, پورا مصافہ بھی نہیں کر دے. اور جڑا غریب تیرے سینے لگن نو ترسدا ہے, جڑا غریب تیرے نال چج نال مصافہ لین نو
نو ترسدا ہے اور تیریاں انگلاں رلدیاں نے تو انہوں سینے نال لان نو تیار نہیں ہے ماڑا تے تیرا بیلی کوئی نہیں غریب تے تیرا یاری کوئی نہیں تو گڈی والا ہے تیرے بیلی بھی گڈی والے نے تو تاجر ہے تیرے بیلی بھی تاجر نے تو افسر ہے تیرے بیلی بھی افسر نے غریب تیرا بیلی کوئی نہیں جدو تو غریباں نو بیلی بنانا نہیں ہے اور تینوں کیویں پتہ لگے غریب دیاں غربتاں کی نے تینوں کیویں پتہ لگے ماڑیاں دے پریشانیاں کی نے ہر غریب سائل نہیں دے ہوندا ہر ماڑا بندہ چوڑیاں نہیں پھیلاندا جے اور کئی دکھی تے غریب اپنے دکھاں نو سینے وچ لے کے پھردے دے اپنے بدن وچ چھپا کے پھردے نے اے میاں جدوں نہ کولو اولاد پیسے منگ دیے بچے ویکھدے نے بازاراں دے اندر رنگ برنگے کپڑے تے نعمتاں اوے بچے آپس میں گلاں کردے نے آج میں نے پیزا کھایا ہے آج میرا پاپا مجھے ادھر سیر کے لیے لے کے گیا ہے آج ہم نے وہاں جا کے ڈنر کیا ہے آج ہم نے وہاں جا کے لنچ کیا ہے اوے غریباں دے بچیاں دے بھی دل نے غریباں دے بچیاں دے بھی جذبات نے تے بچیاں نو کی پتہ ہون لگے ساڈے ماں پیاں کول ہے کہ نہیں ہے جدو غریب دے بچے اوے جدو ماڑے دے بچے آ کے ماں پیاں کولوں منگدے نے تے ماں پیاں دیاں جدو جیباں اجازت نہیں دیندیاں اللہ دی قسم غریب نو ادو موت نہیں آندی ورنہ دنیا دی ہر تکلیف ہوندی جے اوے ادو غریب نو ایک موت نہیں آندی غریب نو بیلی بنائے دیو تینو کہ تو اپنی بلا پر یاری وچ لے آ کے انہوں دکھ پوچھے گا دیو دسے گا تے جس سونے دا کلمہ پڑے آئی اور میرے پیغمبر دے کدے پیارے تے گئے اے تیرے منبر تے میں حضرت زید بیان کر چکے ہاں یار مینوں اپنے ضمیر نو پوچھ کے دس اپنے اندر دے مولوی نو پوچھ کے دس زید کتنا وڈا تاجر ہے زید جائیداداں دا مالک ہے یا مربیاں دا مالک ہے یا مارکیٹاں دا مالک ہے یا زید کو بہت بڑا افسر ہے اور نہیں منڈیاں چ وکدیاں وکاندا ہے زید تے ساری زندگی پھر گزری ہے تے آمنہ تے لال نال گزری ہے حضرت علی دی اور روایت سنائی سی نا آپ نے فرمایا حضرت زید فرمایا زید تو تے میرا بیلی ہے حضرت بلال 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 تے بڑا سنے ہیں تو اور بھی تیرا ذوق کہ مینوں ایتھے آ کے کئی بیلیاں نے کہ ایک واری بلال بھی سنانا دے اے سونے اب بلال کون خاندانی غلام ہے بلال کون ہے اور مکے والے دیاں مارا کھان والا بلال مکے والے جنوں اے مکے تے بازاراں وچ پتھراں تے گھسیٹ دے پھردے نے غلام میں بلال جدو کلمہ پڑھے پھر بلال دیاں زندگیاں گزریاں نے تے آمنہ دے لال دے نال گزریاں نے تو وہابیہ مولویہ حاجیہ نمازیہ سجے کھبے چیک کر کہ تیرا کو غریب بھی بیلی ہے میرے مرشد پاک نے فرمایا بدترین و ولیمے دی دعوت بدترین و ولیمہ ہے اور بدترین و دعوت جتھے عمراء نو بلایا گیا ہے اتھے مسکین نو نہیں بلایا گیا تے مسکین دا شان قرآن پاک اندر اللہ پاک نے 24 مقام دے کنے سارے بولو 24 مقام قرآن دے مسکین دے ذکر لال سجے نے اے میں جڑا مقام پڑھے
سورۃ البقرہ ہے، اس سورت دے اندر ہی کنی واری مسکین دا ذکر آیا ہے۔ دو تین مقام پڑھی ہے، فرمایا یسالونک ماذا ينفقون، صحابہ گئے سنیا غربتاں دے ویلے مک گئے، مدینے آ گئے، تجارتاں کیتیاں نے، کاروبار کیتا، ہن مال آ گیا ہے، دسو خرچ کتھے کرنا ہے؟ واہ صحابہ تھوڑے امام تو قربان جاواں، ایتھے اپیل کر دئیے نا، چندہ منگیے تے کئی منہ شریف بنا لیندے نے، مولویاں نو پنن تو علاوہ منگن تو علاوہ کئی نہ رکھ دے نے، پھر مولویاں نے اور دھندا ہی کوئی نہیں۔ ایتھے ایمان ویکھ، تو مال لکاندا پھرنا ہے، ایتھے صحابہ دا ایمان ویکھ، آہ پاک نے قرآن کہہ رہے ہیں یسالونک ماذا ينفقون، سونے محبوبہ مال خرچ کتھے کرنا ہے کوئی بڑا متقی صالح تاجر جڑا آیا حضرت جی آپ چندہ ہے تو دسو کتھے کتھے لا دئیے؟ صحابہ ورگا ایمان بنانا ہے نا وہابیو، صحابہ مال کے پجاری نہیں تھے، وہ درم و دینار کے بندے نہیں تھے، وہ اللہ کے بندے تھے، ان کی جانیں بھی اللہ کے لیے تھی، ان کا مال بھی اللہ کے لیے تھا۔ اگر ہماری جانیں اللہ کے لیے ہوتی ہم بے نماز نہ ہوتے، ہمارا مال اللہ کے لیے ہوتا ہم کبھی زکوٰۃ اور صدقے کے چور نہ بنتے۔ میں شروع تو عرض کی تھی اسی دین من چایا جیا لے لیا، جمعہ کو پڑھتے والا میں دین دا بڑا بڑا ٹھیکیدار بن گیا، کو 2 دن تہجد پڑھ لوے او تے میاں باہر نکل کے ویندا ہے بھی ہن میرے تے وہی کیوں نہیں آندی، ولی تے میں بن گیا۔ اے ساڈا مزاج ہے، شریعت دا مزاج ہو رہے، حبیب آبادی اور درویش جگہ جگہ تے ہوکے لاندا پھردا ہے، اے خدا را اپنے مزاج بدلو، کیا موت پر حق نہیں ہے؟ کیا قیامت پر حق نہیں ہے؟ اگر برحق من دے ہو پھر غفلت دی زندگی کیوں ہے؟ صحابہ آگے سونے محبوبہ مال کتے خرچ کرنا ہے، قرآن آ گیا فرمایا کل محبوبہ تھوڑے یار پوچھ رہے نے، اعلان کر دیو ما انفقتم من خیر فللوالدین والاقربین والیتامی والمساکین۔ اور ہن میرے والے توجہ کرتے جایا جے، ٹائم اصل سچی بات ہے اجازت نہیں دیندا، مگر ہن نا تسی میری اکھ چکھ پا کے رہنا ہے، میں ہر آیت پڑھنی جندے لفظ مسکین آئے گا۔ فرمایا محبوبہ اعلان کر دیو تہاڈا بہترین مال ہوئے جڑا مسکین تے لگ جانا ہے۔ رب دے قرآن دا ایک اور مقام پڑھو، اے سورہ بقرہ ہی ہے، اللہ پاک فرماندے نے، اللہ پاک فرماندے نے میرے محبوب اپنے امتیاں نو اعلان کر دیو، اللہ پاک دے ہاں صرف نیکی نماز روزہ ہی نہیں ہے، مشرق مغرب والے منہ کرنا ہی نہیں ہے، بلکہ اللہ دے ہاں اور بھی بڑیاں نیکیاں نے، اونا نیکیاں جو جڑے عمل رب نو بڑے پیارے لگ دے لے، او کیڑے لے؟ فرمایا وَآتَ الْمَالَ عَلَىٰ حُبِّهِ ذوِي الْقُرْبَىٰ وَالْيَتَامَىٰ وَالْمَسَاکِینِ۔ تہاڈا مال رب نو بڑا پیارا لگدا جے، او جڑا برادریاں تے لگ جائے، او جڑا یتیماں تے لگ جائے، تے جڑا غریب تے مسکین تے لگ جائے۔
اللہ نے مسئلہ ایڈا ضروری ہے، اسی پہلیاں قوماں کولو وعدہ لیا ہے قرآن وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ۔ اللہ نے اسی بنی اسرائیل کولوں بھی وعدہ لیا ہے اللہ تو علاوہ کسے دیاں عبادتاں نہیں کرنیاں، ماں پیاں نال چنگا سلوک کرنا ہے، برادریاں تے یتیماں دا خیال کرنا ہے، تے اپنے مال نو غریب تے مسکین بندیاں تے بھی خرچ کرنا ہے۔ اور غریب تے جے خرچ کریے تے انعام کیے، پوچھو رب دے قرآن نو حالے سورہ بقرہ ہے جن اللہ پاک نے مسکین دا مقام بیان کیتا ہے، مسکین دا رب نے اللہ مقام بنایا۔ گل سنیا جے ادھر توجہ کرے آجے، غور کرے آجے، رب دا قرآن کہندا ہے مسکین نو ایک ٹائم دا کھانا تو کھوا دے اللہ تینو روزے دا ثواب عطا کر دین گے۔ کیندا ثواب؟ سارے بولو، روزے دا ثواب ایک ٹائم دا کھانا کسے مسکین نو کھوان دا۔ قرآن میں لکھے ہے، ایک نہیں دو مقام میں لکھے ہے۔ اللہ پاک فرمان لے دنیا والے ہو تواڈے تے میں روزے فرض کر دیتے نے ایام معدودات، تے روزے رب نے گنتی دے دن فرض کر دیتے نے، او 29 یا 30 دن نے۔ فرمایا فمن کان منکم مریضا او علی سفر فعدۃ من ایام اخر وعلی الذین یطیقونہ فدیۃ طعام مسکین۔ ہر آیت پڑھاں گا جنہیں لفظ مسکین آئے گا، ذکر مسکین آئے گا۔ اللہ پاک فرماندے نے تواڈے جو کو مسافر ہوئے تے روزہ چھڈ دے، کو رکھے تے رکھ سکتا ہے، اگر چھڑنا چاہے تو اجازت ہے، بعد گنتی پوری کرے۔ اگر کوئی بیمار ہے روزہ چھڑ دے، جدو اللہ شفا دے پھر روزہ رکھ لے۔ یا اللہ میری جماعت دا ایک بزرگ ہے جڑا بالکل کمزور ہو چکے ہیں، ہڈیاں کمزور ہو گئی ہیں، بڑھاپے دے اس حصے نو پہنچ چکے ہیں، اللہ نے روزہ تیرا بندہ برداشت نہیں کر سکتا۔ یا اللہ اے میرا ایک جماعتی اللہ تیرا ایک بندہ ہے جڑا دائمی مریض ہے، بیماری دی شدت اتنی کہ روزہ برداشت نہیں کر سکتا۔ اللہ پاک فرمان لے پھر او میرے کسے مسکین بندے نو ایک ٹائم دا، مسکین دا مقام سن قرآن وچوں، او میرے ایک مسکین بندے نو ایک ٹائم دا کھانا کھوا دے میں روزے دا ثواب عطا کر دیاں گا۔ اے نہیں فرمایا بھی انہوں سحری افطاری کروائے، ہاں جی قرآن دا مسئلہ ہے ونڈ سن لو۔ اے نہیں فرمایا کہ انہوں صبح سحری کروائے تے رات میں افطاری بھی کروائے، یہ الگ بات ہے کہ بڑی وڈی نیکی ہے، مگر حکم ہے کہ ایک ٹائم دا کھانا ہے مسکین نو روزے دے برابر۔ قرآن دی دوسری دلیل سورۃ المجادلہ 28 پارہ فرمایا اللہ دے قرآن نے جڑا بندہ اپنی بیوی نو ماں بہن کہہ لوے، مت ماری ہے نا کئیاں دی ماں نو ماں نہیں آندے، جے دماغ پھر جائے جنانی نو ماں ستی جاندے، بہن نو بہن کہن نو تیار نہیں، دماغ پھریا پھر آئے میلی شاہ گشے کہہ بیٹھا، مولوی آلہ وجا رب دا قرآن آلہ 60 نو کھوانا روٹی تیرا دماغ عقل ٹکانے آ جائے۔ تو شیخ القرآن فرمانے نے ایک جانے نے وہ انج کیتا، انہوں 60 دی روٹی پہ گئی تے بندہ ماڑا سی نا،
تے جنانی تے انہوں کوڑ بڑی چاہ کئیاں دا بلڈ پریشر جنانیاں تے بڑا چڑھتا ہے. ایسے خبیث نے باہر کدے غصہ نہیں آندا جنانی تے لتر چکیا سو ایویں. ایک بے ایمان نے نا کل دی خبر ہے اس لانتی نے بیگم نو اینا ماریا الہ آباد دی گل ہے دور دی نہیں اینا ماریا اس بچاری نو کیوں ہوندا ہے او بچاری موت نال کھیڈدی پی اللہ جانے او بچاری بچی ہے کہ نہیں. محلے دے لوگاں نے آ کے اس ظالم کو اللہ دی بندی نو چھڑایا ہے. یار جے تیرا نہیں گزارا ہوندا تو طلاق دے کے پیکے ٹور دے بد وقتہ جنانی نو مارنا ہے. دعا کرو اللہ عقل عطا کر دے. ایک کوئی دنائی نہیں جے جنانیاں نو مارنا. ایک سن لے آج اپنی جنانی نو بلا وجہ مارے گا تے کل نو تیری تھی کسے دی بیگم نہیں بننی اور تیری تھی نہیں کدھرے جانی. اور شیخ القرآن فرما دینا جو 60 دی روٹی پہ گئی تے جنانی نو آندا ہن مڑ چھڑی پیو نو. مولی کول گیا مولی آگیا 60 نو پھر کھوا لے تیرا دماغ ہوتے ہی ہے تیری عقل شریف والے ہوتے ہی ہے. تے رب دا قرآن ہے جڑا بندہ اپنی بیوی نو ماں بہن کہہ پوے او کی کرے او 2 مہینے اندے روزے رکھے یا ایک غلام آزاد کرے. ایڈا وڈا گناہ ہے. یا 2 مہینے اندے روزے رکھے یا ایک غلام آزاد کرے. کیونکہ اللہ دا قرآن ہے انہیں اللہ دی حد توڑی ہے. اللہ بیوی بنائی اللہ میری ماں ہے نالے جھوٹ بولے ہے نالے رب دی حد توڑی ہے نالے جھوٹ بولے ہے. سو کیوں نہیں جھوٹ ہے نا بیوی تو ماں کہنا ثواب ہے جھوٹ ہی ہے. اللہ نے 2 گناہ کیتے نے ہونے 2 مہینے دے روزے رکھے. رکھا پترا روزہ تیرا دماغ ٹھیک ہوئے تے یا غلام آزاد کر. یا اللہ تیرا بندہ غلام بھی آزاد نہیں کر سکتا. یا اللہ تیرا بندہ 2 مہینے دے روزے بھی نہیں رکھ سکتا. اللہ فرماندے نے پھر میں مسکین دا بڑا مقام بنایا پھر میں غریب دا بڑا شان بنایا. اللہ گل تے ایندی ہے تو ذکر مسکین دا فرما رہے فرمایا اللہ پاک نے فَمَن لَّمْ یجد فصیام شہرین متتابعین من قبل ان یتماسا. بیوی دے بستر تے جان تو پہلے غلام آزاد کرے یا 2 مہینے دے روزے رکھے. اللہ دوویں کم نہیں ہو سکتے. فرمایا فَمَن لَّمْ یستطع فَاطعام 60 مسکینا. فرمایا پھر میں اپنے غریب بندیاں بڑا مقام بڑا ہے. یا اللہ تیرے غریباں دا مقام کیے. فرمایا میرے 60 مسکین بندیاں نو کھانا کھوا دے تے میں 2 مہینے دے روزیاں دا ثواب عطا کر دیاں گا. ایک ٹائم دا کھانا غریب نو کھوا. رب دا قرآن کہندا ہے روزے جنہ ثواب ہے تے میرے نبی نے فرمایا اللہ دی زمین تے بہترین گھر ہے جتے غریب دی روٹی پکدی ہے. اور تیری بیٹھک تیرے ڈیرے تیری دکان تو ایم پی اے کھا جاندا ہے ایم این اے کھا جاندا ہے ناظم کھا جاندا ہے افسر کھا جاندا ہے اوے چودھری کھا جاندے نے وڈیرے کھا جاندے نے. سجے کھبے نظر مار تیرا کھانا کدے کسے غریب نو ہی ملے ہے کہ نہیں کسے ماڑے نو ہی ملے ہے کہ نہیں کدے غریب نو ہی تو دعوت پکا کے کھوائی ہے کہ نہیں. تے میرے آقا فرماندے نے اللہ دی زمین تے بہترین ہے او گھر جتھوں غریب دا کھانا جاندا ہے جتھے مسکین دیاں روٹیاں پکدیاں نے. نہیں میری ماں تے بہنوں تے بیٹیو او خوش نصیب بیبیاں نے جڑیاں غریباں دیاں روٹیاں بھی پکاندیاں نے جڑیاں غریب بچیاں لئی غریب بندیاں لئی کھانا پکاندیاں نے. اور کھانا کھوانا تے ڈوڈا عمل جد
جگاں دے پیر نے مدینہ پاک اندر اوے دوجا واضح کیتا ہے یا ایھا الناس افشوا السلام واطعموا الطعام واطعموا الطعام، تو کھانے کھوایا کر، اللہ پاک تینوں جنت دا مہمان بنا دین گے۔ اور سن لو جگاں دے پیر دا فرمان ہے، جا بلوغ المرام کتاب الزکات پڑھے، آمنہ دلال کائنات دے سردار پیغمبر ایک واری بہار پیدا کرنی جے میرے اور تواڈے پیرو مرشد حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرمانے جڑا ایتھے غریباں نو کھانے کھواندا ہے، اوے کدے کسے غریب نو بریانی کھوایا کر، اور کدے کسے غریب نو کڑائی کھوایا کر یار، کدے کسے غریب نو کھانا کھوا۔ تے میرے آقا فرماندے نے اللہ جنت وچ جان تو پہلے میدان حشر وچ اینو جنت دے پھڑ لے آ کے پیش کرن گے، یا اللہ ہلے تیرا بندہ جنت وچ نہیں گیا، اللہ تو اپنے بندے نو میدان حشر وچ جنت دیاں نعمتاں دے رہے ہیں۔ آواز آئے گی میرا اے او بندہ ہے جڑا میرے غریب بندیاں نو روٹی کھواندا رہے۔ آقا نو پوچھیا گیا آقا مکفرات کیا نے جن نال گناہ مٹتے نے، کفارہ بنتے نے جڑے عمل؟ فرمایا انہیں جو ایک عمل ہے کہ غریباں نو کھانا کھوایا کر۔ کی کھوایا کر؟ غریباں دی روٹی پکا۔ یار ایک گل میں تواڈے نال درد دل ہور کر جاواں، آ جڑے کہندے نے حضرت جی بڑیاں دعاواں منگیاں نے قبول نہیں پیاں ہوندیاں، حضرت جی بڑیاں دعاواں کروائیاں نے قبول نہیں ہوندیاں، تے میں تینوں مشورہ دینا، اے سونیا اپنی برادری محلے دے غریب بندے جمع کر، غریب تے ماڑے بندے جمع کر کے جویں امیراں دیاں روٹیاں پکا لے، اے غریب دی روٹی پکا کے انہاں غریباں نو پروٹوکول نال کھانا کھوا، مگر کھانے تے تصویراں نہیں لینیاں۔ سانو ایک تے موبائل لے ڈبے کوئی کسے نو سوٹ بھی دے تے نال ہی فوٹو، معذرت دے نال ہن تے ساڈی فیلڈ اندر یقین جانو سانو تے ہن ڈر لگدا ہے، آ پوری دنیا تے گل پھیلا دیندا ہے، آ جڑیاں بیماریاں نال چمڑیاں نے، اے ہن تے مالیاں تو میاں ڈر لگدا ہے کسے نو کوئی صابن دی ایک گاچی بھی دے تے او بھی فوٹو نیٹ تے چڑھیا ہوندا ہے حضرت جی دا۔ مینوں ایک گل دسو، جنوں چیز دے کے سیلفی لیندے ہو، تصویر لیندے ہو، نیٹ تے چڑھاندے ہو، اینی کو گل دسو اس غریب دی جگہ تے تو ہوندے ہو تے تیرے نال کی بیتدی؟ تین نہیں پتا غریب مر جاندا ہے اندروں، غریب نو رات نو نیند نہیں آندی جندے راشن دے نال تصویر لگ جائے۔ میرے شہر ایک بندہ مالدار آیا، مینوں اللہ حضرت جی کوئی 100-150 بندے نو راشن دینا ہے، 7-8 بندے تسی دس دیو۔ میں ایک مسجد دا امام سی، ایک ہور نمازی سی، اللہ والے نیک سن، میرے ذہن وچ حدیث سی کہ تیرا کھانا کھان تے نیک کھان۔ میں 8-5-7 بندیاں نو ملیا، انہاں کہا حضرت جی جی انہاں فوٹو لینے نے تے بھوک برداشت ہے، اسی اوتھے نہیں جا سکتے۔ ایک بندہ رو پیا، حضرت مجبوری بھی بڑی ہے، جے اتنے تصویراں لگنیاں نے تے میں نہیں جا سکتا۔ اس بیماری تو بچ جاؤ۔ کیوں چاہتے ہو کسی نو کوئی سوٹ دے کے، کوئی رومال دے کے، کوئی 2-4 ہزار دے کے کہ وہ تہاڈا نام لوے، تہاڈی عزت کرے، احترام کرے؟ کیا تسی ایندے لئی دیتا ہے؟ جس مالک لئی دیتا ہے تو بند کمریاں وچ بھی دے میں عرشاں والا رب اوتھے بھی ویکھ رہا ہے۔
اس مالک دا کیمرہ ہماتن تیرے تے قائم ہے۔ مشورہ دینا جنہ دیاں دعاواں قبول نہیں ہوندیاں، بیماریاں بن گئیاں نے ایسیاں، ڈاکٹراں نے حضرت جی تہاڈی فائل خالی ہے، اس میں کچھ بھی نہیں ہے، ساری رپورٹیں آپ کی کلیئر ہیں۔ ایسے بندیاں میرا مشورہ ہے، یتیم غریب بندے تلاش کرو تے کسے نو پتہ نہ لگے، اونا دا کھانا پکا کے اونا وچ بیٹھ کے اونا کول دعا کرو۔ اوے ازمایا نسخہ ہے، اللہ دی قسم اللہ تیری فوراً دعا قبول فرما لین گے۔ آؤ دوستو آخری دو گلیں سن لو، مسکین تے غریب دی عظمت بیان کراں، اگلا جمعہ بھی لگ جائے گل پوری نہیں ہونی، مگر جڑی گل میں ضروری دسنی ہے یہ تے مسکین دا شان تے مقام ہے۔ جے غریب بندے مسکین نال پیار نہ کیتا تے انجام کی ہے۔ میں تینوں 6 منٹ باقی نے، انہاں 6 منٹاں دے اندر 2-3 آیتاں سنا دیاں، توجہ نال سن لو۔ اللہ پاک دا قرآن ہے، سورۃ الحاقہ ہے، 29 پارہ ہے۔ اللہ فرماندے نے جنہاں نو اللہ پاک نے کھبے ہاتھ وچ نامہ مال دینا ہے، جنہاں نو اللہ پاک نے قیامت نو کھبے ہاتھ وچ نامہ مال دینا ہے، اے حبیبہ بادیو کوئی پتو تو